السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ دل بے چین نو چین دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے، سانو رب دے رحم دی لوڑے۔ دل بے چین نو چین دی لوڑے، تینو ہون غیر مبارک، تینو ہون غیر مبارک، تینو ہون غیر مبارک، سانو رب کونین دی لوڑے۔ دل بے چین نو چین دی لوڑے، رب فرمیسی تیری امت بخشا، رب فرمیسی تیری امت بخشا، سر چک سونا تیرے کہن دی لوڑے، سارے چک سونا تیرے کہن دی لوڑے، سانو رب دے رحم دی لوڑے۔ دل بے چین نو چین دی لوڑے، جنت تینو جان دیاں گے، جنت تینو جان دیاں گے، جنت تینو جان دیاں گے، پر مدنی دے سین دی لوڑے، پر مدنی دے سین دی لوڑے، سانو رب دے رحم دی لوڑے۔ دل بے چین نو چین دی لوڑے، آقا دی سنت لالے سینے، سونے دی سنت لالے سینے، جے تینو سکھ چین دی لوڑے، جے تینو سکھ چین دی لوڑے، سانو رب دے رحم
دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم الشیخ محمد احمد صدیق صاحب، دیگر انہاں دے رفقا، تسی جننے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف فرما ہو، اللہ تمام دی حاضری قبول فرما لے۔ میرے تو پہلے مجاہد اسلام، مبلغ اسلام، محترم مولانا خالد سیف الاسلام بٹو صاحب حفظہ اللہ بڑے ہی آسن انداز نال تواڈے سامنے گفتگو فرما رہے سن۔ اللہ تعالی حضرت دی حسنات نو قبول فرمائے اور مولا کریم انہاں نو مزید زیادہ تو زیادہ اپنے دین دا کام کرن دی توفیق عطا فرمائے۔ میرے رفیق سفر بن کے آئے صدر اہل حدیث یوتھ فورس ضلع اکاڑا مبلغ اسلام محترم مولانا ساجد اقبال صاحب حفظہ اللہ، نائب ناظم تبلیغ اہل حدیث یوتھ فورس پاکستان، اسی طرح محترم علامہ عبداللہ امجد صاحب، اللہ علماء دی حاضری قبول فرما لے۔ میرے بعد انشاءاللہ قاری القرآن، محبوب عوام، بلبل قرآن قاری خالد مجاہد صاحب حفظہ اللہ، انہوں دا بڑا شاندار اور جاندار خطاب ہوئے گا، تشریف فرمانے۔ میں جو معروضات تواڈے سامنے عرض کرنا چاہنا انہوں ذرا تسی انتہائی توجہ نال بڑی محبت اور پیار نال سماعت فرماؤ۔ اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو ساڑھے واسطے بہترین نمونہ بنایا، آئیڈیل دے طور تے پیش کیتا ہے۔ آپ دی ساری زندگی ساڑھے واسطے مشعل راہ ہے۔ تسی زندگی دے کسے شعبے نال بھی تعلق رکھ دے ہو، نبی پاک علیہ السلام دی سیرت دا مطالعہ کرو، توانو زندگی دے ہر پہلو اندر، ہر شعبے اندر نبی پاک دی سیرت تو رہنمائی ملے گی انشاءاللہ، چونکہ حضور نو اللہ تعالیٰ نے ہر لحاظ نال کامل و اکمل بنایا ہے اور اشرف و اعلیٰ بنایا ہے۔ زندگی دا کوئی شعبہ لے لو، نبی پاک علیہ السلام دی سیرت تو رہنمائی مل دی، اور پھر نبی پاک علیہ السلام دی سیرت دے ہر پہلو دے اندر ساڑھے واسطے بڑے قیمتی اسباق موجود ہیں۔ آج دی اس نشست دے اندر میں نبی پاک علیہ السلام دی سیرت طیبہ دا ایک انمول پہلو عرض کرنا ہے تواڈے سامنے، جیدہ نام ہے خلوت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ ان سمجھو نبی پاک علیہ السلام کی تنہائی، حضور دی تنہائی کیسی سی، آپ دی خلوت دے اوقات کس انداز نال گزر دے سن، تے ساڑی تنہائی کیسی ہے، ساڑی خلوت کیسی، بڑی معذرت نال اسی کلے بہ جائیے تے ماشاءاللہ 4 گھنٹے دے موبائل ہی نہیں چھڑ دے، فیس بک، واٹس ایپ اور یوٹیوب اور دیگر چیزاں، ساڑی تنہائی موبائل دے سپرد ہوئیے، ساڑی تنہائی بے حیائی دے سپرد ہوئیے، مگر نبی پاک علیہ السلام دی تنہائی، آپ دی خلوت بڑی پاکیزہ، بڑی مبارک اور بڑی آپ دی خلوت دے اوقات بڑے قیمتی ہوندے سن۔ میرے محترم بھائیو، اپنی تنہائی نو پاکیزہ بناؤ، اپنی خلوت نو قیمتی بناؤ۔ جڑے تنہائی دے لمحات نے نا، یہ اللہ دے قرب دا ذریعہ نے،
اگر اسی انہوں قیمتی بنا لئیے انہوں اچھا گزاریے. اللہ تعالیٰ نو تنہائی دی عبادت بڑی پسند ہے. جامع ترمذی دے اندر حدیث مبارکہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ بندہ سارا دن اپنے کام اندر لگا رہا، رات نو تھکیا ہویا گھر آیا، انہوں بڑی آرام دی ضرورت. او دے کول نرم گرم بستر موجود ہے، او دی خوبصورت بیوی موجود ہے، مگر وہ بندہ آیا نماز تہجد دا ٹائم ہو گیا، انہیں اپنا بستر چھاڑ دیتا ہے، اپنی اہلیہ تو الگ ہویا، وضو بنا لیا تے مصلی ڈالے، نماز تہجد پڑھن لگ جاندہ ہے. اللہ تعالیٰ نو تنہائی اندر خلوت اندر اے بندہ اللہ دی بارگاہ سجدے کردہ ایڈا اچھا لگدا ہے، اللہ انہوں ویکھ کے مسکران لگ جاندے، اللہ تعالیٰ انہوں ویکھ کے تبسم فرما دے، اور اللہ فرشتے اندر فخر کر دے کہ ویکھو میرا بندہ دنیا ستی پئی ہے، لوگ اپنے خوابگاہ اندر میرا بندہ مینوں منا رہے. اللہ کہندے نے میرے بندے نو اپنا آرام بڑا پیارا سی، اپنی بیوی بڑی پیاری سی، پر میرے نالوں بہتے پیارے نے، او آ گیا ہے میری بارگاہ میں. یعنی تنہائی دی عبادت اللہ تعالیٰ نو بڑی پسند ہے، اور نبی پاک علیہ السلام نو بھی بڑی پسند سی. تسی علماء کو سن دے رہندے ہو کہ آقا علیہ السلام نا اعلان نبوت تو پہلے کئی راتاں غار حرا اندر جا کے گزار دے سی، عبادت دی غرض اللہ دی عبادت کر دے رہندے سن، رب دا ذکر کر دے رہندے سن، خلوت دی عبادت. سیدنا حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام نو کہنے لگے محبوب میں نو کوئی ایسی بات سمجھاؤ کہ میری نجات ہو جائے. تو نبی پاک علیہ السلام نے کی فرمایا؟ 3 گلاں سمجھائیں. فرمایا عقبہ اپنی زبان تے کنٹرول کریا کر، اپنی زبان نو اچھا استعمال کر، اس زبان دے فتنیاں تو ہیں دیاں آفتاں تو بچ جا. نمبر 2 اے دنیا دیاں فضول مجلساں چھڑیا کر اور زیادہ وقت اپنے گھر گزاریا کر، اپنے گھر خلوت دے اندر وقت گزاریا کر. نمبر 3 کلا بہ جایا کر تے اپنے گناہاں نو یاد کر کے اللہ دی بارگاہ چ رویا کر. خلوت تنہائی دے اوقات نو قیمتی بناؤ، یہ اللہ دے قرب دا ذریعہ. نبی پاک علیہ السلام نے فرمایا جدو بندہ سجدے دی حالت وچ ہوندا ہے نا اللہ دے سب تو زیادہ قریب ہوندا ہے. عورت گھر دی 4 دیواری وچ بیٹھی ہے اللہ تعالیٰ دی ذات دے قریب ہے. یہ دونوں حالتاں اکثریت دے نال تنہائی دیاں حالتاں. سجدے چ بندہ کلا اپنے رب نال گلاں کر رہا ہے، عورت کلی گھر بیٹھی ہے 4 دیواری وچ محفوظ اپنے رب. یعنی تنہائی دی اوقات تے اللہ دے قرب دا ذریعہ نے، اگر اسی انہاں نو اچھا گزاریے اپنی تنہائی اچھی بناؤ. نبی پاک علیہ السلام دی خلوت آپ دی تنہائی بڑی پاکیزہ سی. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی تنہائی دا ذکر قرآن پاک وچ کیتا ہے. آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماتے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. مولا کریم فرماتے نے تحقیق اسی اپنے پیغمبر نو تواڈے واسطے بہترین نمونہ بنایا ہے. اسی اپنے پیغمبر دی سیرت نو تواڈے واسطے آئیڈیل دے طور تے پیش کیتا ہے. تسی اپنی زندگی گزارنی ہے جویں میرے پیغمبر نے گزاری. اللہ اکبر. حضرات محترم نبی پاک علیہ السلام دی سیرت طیبہ ساڈے واسطے مشعل راہ ہے. آج دی نشست دے اندر اسی ویکھنا ہے کہ نبی پاک علیہ السلام دی تنہائی کیسی سی، میرے پیغمبر دی خلوت دے اوقات کیسے سن. اللہ اکبر. توجہ کرے آجے. اللہ فرماتے ہیں یا
ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ رب العالمین فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر مزمل دی چادر اڑن والے میرے نبی ساری رات عبادت اندر نہ گزاریا کر، ساری رات سجدیاں دے اندر نہ گزاریا کر، اللہ اکبر، ساری رات قیام اندر نہ گزاریا کر، نصفہ او انقص منہ قلیلا، فرمایا سونیا ادھی رات آرام بھی کریا کر، ادھی رات قیام کریا کر، ادھی رات آرام کریا کر، یا ادھی تو ہی تھوڑا وقت اللہ اکبر رب دی عبادت دے اندر، سجدیاں دے اندر، قیام دے اندر، تے باقی وقت سونے آرام اندر گزاریا کر، اپنے جسم نو آرام بھی دیا کر، اپنے وجود نو سکون بھی آن دیا کر، ساری رات عبادت دے اندر نہ گزاریا کر۔ کی پتہ لگا میرے مسلمان بھائیو، حویلی لکھا دے علاقے دے رہن والے ویریو، کہ نبی پاک علیہ السلام دیاں راتاں اللہ دی عبادت گزر دیاں سن، میرے پیغمبر دی تنہائی دی اوقات رب دی بارگاہ وچ سجدے کر دیاں گزر دے سن، اللہ دے نبی دی خلوت دے معاملات اللہ اکبر اللہ بیان کر دے پہنے کہ میرا پیغمبر رات نو لمبا قیام کر دے، اللہ نبی پاک نو کہہ رہے سونیا آرام بھی کر لیا کر، نیند بھی پوری کر لیا کر، اللہ اکبر آپ دی تنہائی عبادت والی سی، آپ دی تنہائی رب دی بندگی والی سی، آپ دی تنہائی اللہ اکبر اللہ دا ذکر تے شکر کرنے والی تنہائی سی، انج دی اپنی تنہائی بنا لو۔ سیدنا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے معصوم عن الخطا بنایا، اللہ نے بڑیاں عزتاں تا کیتیاں، مگر نبی پاک رات دی تاریکی دی اندر تنہائی اندر ایڈی لمبی نماز پڑھیا کر دے، ایڈے لمبے قیام کریا کر دے کہ آپ دے پیران دیاں تلیاں سوج جایا کر دیاں، آپ دیاں ایڈیاں تے ورم پہ جایا کر دے۔ اے میرے نبی دی تنہائی ہے کہ ساری رات قیام اندر گزر جاندی ہے۔ معذرت دے نال ویریو، اسی تے رات 2:30 بجے تک فیس بک ویکھنے ہاں، اسی تے رات 3 بجے تک یوٹیوب ویکھنے ہاں، اسی تے جناب میڈیا تے سپرد ہوئے، ساڈیاں راتاں ٹک ٹاک تے گزر جاندیاں نے، ساڈیاں راتاں جناب یوٹیوب تے گزر جاندیاں نے، ساڈیاں راتاں جڑیاں نے موبائل تے گپاں ناتیاں گزر جاندیاں نے، مگر میرے کریم آقا دی رات رب دی عبادت کردیاں گزر دیئے۔ اوے سونیو تسی بھی رب دے پیارے بننا چاہندے ہو، اللہ دے محبوب بننا چاہندے ہو تے پھر رب دی عبادت اندر زیادہ وقت گزاریا کرو۔ اللہ فرماتے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما، اللہ کریم فرماتے نے جڑے میرے پیارے نے، جڑے میرے اولیاء نے، جڑے میرے ساتھی نے، جڑے میرے دوست نے، اللہ اکبر فرمایا ایسے جڑے لوگ نے نا اونا دیاں راتاں خراٹے مار دیاں نہیں، خواب کاماں دی اندر نہیں، اونا دیاں راتاں موسیقی دی اندر نہیں، اونا دیاں راتاں فلماں تے ڈرامیاں دے اندر نہیں، بلکہ اونا دیاں راتاں رب دی عبادت اندر گزر دیاں نے، اللہ دی بارگاہ وچ سجدے کر دیاں گزر جاندیاں نے۔ حضرت مغیرہ فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ کہ نبی پاک علیہ السلام ایڈا لمبا قیام کریا کرتے سن کہ نبی پاک دے قدم مبارک سوج جایا کرتے سن، پیرام تے ورم پہ جایا کرتے سن، تے اسی کہنا اللہ دے نبی جی کائنات دے رب نے تنو معصوم بنایا ہے، گناہاں تو پاک بنایا ہے، اللہ نے تنو ایڈیاں شاناں عطا کیتیاں نے، اس دے باوجود ایڈے لمبے قیام سنیا جے ساڈے کول تے جویں دولت آندی جاندی ہے اسی دین تو دور ہوندے جانے ہاں، جویں محال بہت آندا جاندا ہے اون جو ساڈی زبان تو شکر دے کلمات کٹدے جاندے نے، جویں ترقی لبدی جاندی ہے اون جو نمازاں تو چھٹیاں نہیں جانے ہاں۔ میرے پیغمبر فرماندے نے اے میرے صحابہ کائنات دے رب نے مینوں معصوم
معصوم للخطا بنایا، اولاد آدم دا سردار بنایا، امام الانبیاء بنایا، ایڈیاں نعمتاں نال نوازیا ہے۔ جس رب مینوں اینیاں نعمتاں عطا کیتیاں نے، میں اس رب دا شکر گزار نہ بن جاواں، میں اس رب دا شکر گزار بندہ نہ بنا، میں اس رب دا عبادت گزار بندہ نہ بنا۔ اللہ اکبر، میں رب دا شکریہ ادا کرنا وا، میں رب دی بارگاہ وچ سجدے کردا رہنا وا۔ یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تنہائی شکر والی، آپ دی تنہائی اللہ دے ذکر والی، آپ دی تنہائی نمازاں والی، آپ دی تنہائی قیام والی ہے۔ اپنی تنہائی نو ایسا قیمتی بنا۔ اللہ اکبر سونیا، اس گل تے بھی غور کر کہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے معصوم عن الخطا بنایا ہے، پھر ایڈے لمبے لمبے قیام تنہائی اندر اللہ دے نبی کیوں کریا کر دے؟ میرے پیغمبر تیرے میرے غم اندر کریا کر دے، تیری میری فکر اندر کریا کر دے، کیونکہ اللہ فرما دے نے لقد رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ رب العالمین فرماتے نے میں مومنین نو رسول عطا کیتا ہے جڑا اپنی امت دی بڑی فکر رکھدا ہے، بڑا شفیق پیغمبر ہے، اپنی امت دا غم برداشت نہیں کردا، ہر ویلے امت دی فکر رکھن والا، ہر ویلے امت دی تڑپ رکھن والا۔ میرے پیغمبر دے لمبے لمبے قیام ساڈے واسطے سن، اسی تے کلے بہ جائیے تے پلان بنانے آ کہ لوکاں نو برباد کنج کرنا ہے، تے اللہ دے نبی کلے بہ جاندے نے تے میرے پیغمبر دعاواں کر دینے اللہ میری امت نو آزاد کر دے جہنم تو، اللہ میری امت تے مہربانیاں فرما دے۔ اے نبی پاک علیہ السلام دی تنہائی، اے وے میرے پیغمبر دی خلوت، اللہ اکبر، اللہ فرما دے نے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ أَسَفًا۔ فرمایا سونیا ایڈا بھی امت دا فکر نہ کریا کر، انج لگدا ہے کہ امت دے غم اندر سونیا تو اپنے آپ نو ہی نقصان پہنچا لویں گا۔ امتیا میرے پیغمبر نو ایڈا تیرا میرا فکر ہے، اتنی میری تیری اللہ اکبر تڑپ لگی ہوئی ہے کہ میری امت نو اللہ معاف کر دے وے۔ میرے محترم بھائیو، اللہ دے نبی دی تنہائی ایسی پیاری سی، اللہ تائیں تے نبی پاک نو دلا سے دین دے پہنے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ فرمایا سونیا ساری رات عبادت نہ کریا کر، آرام بھی کر لیا کر، اپنے وجود نو سکون بھی پہنچایا کر۔ اللہ اکبر، ایک اہل دل نے ترجمہ کیتا کہتا ہے سونا بیٹھ جا رب آکھے تے کدی تھوڑا آرام بھی کر لیا کر، اینا اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی بھر لیا کر، تے اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندہ نہیں، ہے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیا نیند رماندہ نہیں۔ اللہ اکبر، اللہ تعالیٰ دلہ سے دے رہنے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطعا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا ہوا فتح
اتخذہ وکیلا۔ اللہ تعالیٰ میرے پیغمبر دی تنہائی بیان کر دینے، اللہ اکبر، ایسی پاکیزہ تنہائی نبی پاک علیہ السلام دی حدیث پاک تے غور کرے آجے، مسلم شریف دی روایت ہے، میری تیری امی جان سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، غور کرے آجے، توجہ کرے آجے، میرے مسلمان بھائیو، آپاں تے کلے بہ جائیے کہ سوچاں سوچنے آ، پلان بنانے آ، فلاں دی دکان کنج بند کرانی ہے، فلاں دا کاروبار کنج تباہ کرنا ہے، فلاں دی عزت تے کنج حملہ کرنا ہے، فلاں دی غیرت دا جنازہ کس انداز نل کرنا ہے، یہ ساڑی پلاننگ ہے، یہ ساڑی تنہائی معذرت نال، ساڑیاں تنہائیاں حسد نال پریاں ہوئیاں، ساڑیاں تنہائیاں بغض نال پریاں ہوئیاں، ساڑیاں تنہائیاں عداوتاں نال پریاں ہوئیاں، ساڑیاں تنہائیاں پلہنگاں نال پریاں ہوئیاں، تے نبی پاک علیہ السلام دی تنہائی کتنی پیاری ہے۔ اماں جی فرما دیا نے نبی پاک علیہ السلام عشاء دی نماز پڑھ کے مسجد دے وچوں ذرا تاخیر دے نال آئے، اللہ دے نبی دی روٹین ایسی، کیونکہ نبی پاک علیہ السلام دیاں بیعت وقت 9 بیویاں موجود سن، تے اللہ دے نبی ایک ایک رات ایک ایک بیوی کول گزاریا کر دے۔ اماں جی فرما دیا نے اللہ دے نبی نے اس رات میرے حجرے اندر میرے کول آرام کرنا سی، تے نبی پاک علیہ السلام نماز پڑھ کے آئے نا، میں بستر دے اندر لیٹی ہوئیاں نپٹی ہوئیاں، اللہ اکبر آرام کر دی پئیاں، تے نبی پاک علیہ السلام بھی آگئے، اللہ دے نبی لیٹے نے، میرے پیغمبر نے ویکھیا، آپ نے محسوس کیتا کہ میری پیاری عائشہ صدیقہ آرام کر دی پئیے، عائشہ صدیقہ ستی پئیے رضی اللہ تعالیٰ عنہ، اللہ دے نبی اچانک اٹھے دوبارہ، جوتا مبارک پہنیا، آہستہ آہستہ خرامہ خرامہ دھیرے دھیرے قدمہ نال اللہ دے نبی اپنے حجرے وچوں باہر چلے گئے۔ اماں جی فرما دیا نے میں اٹھ پئی تے میں انسانی ناتے نال سوچن لگ گئی، عائشہ پیاری ہے، انج لگدا ہے اللہ اکبر کہ اللہ دے نبی تینوں ستی نو ویکھ کے تیرے بستر تو اٹھ کے چلے گئے، تے اللہ دے نبی کسے ہور بیوی کول جانا چاہندے نے، نبی پاک کسے ہور اہلیہ کول جا رہے نے۔ فرما دیا نے میرے دین اندر ایک خیال آیا، میں بھی اپنی چادر چکیے اپنے وجود نو لپیٹیا تے میں بھی اللہ دے نبی دے پیچھے پیچھے جان لگ پئی، اج ویکھاں تے صحیح اللہ دے نبی مینوں چھڑ کے کیڑی بیوی کول جاندے پے نے، میرے حجرے وچوں باہر نکل کے کیڑی بیوی دے حجرے جاندے نے۔ اللہ اکبر، امی عائشہ فرماندیاں نے میں پیچھے پیچھے جاندی پئیاں، اوے سونیا حویلی لکھاں دے رہن والےو، میرے پیغمبر اپنا نرم بستر چھڑ کے اپنی خوبصورت بیوی چھڑ کے پتہ ہے کتھے پہ جاندے نے، راہ دی طریقی دی اندر تے اپنی تنہائی دی اوقات دی اندر اللہ دے نبی چل دے جا کے بقیع قبرستان وچ پہنچ گئے۔ میرے پیغمبر بقیع قبرستان وچ رو کے اللہ کو جا کے دعاواں منگن لگ پے، اللہ سونیا کہنا آپ یا ربا، اے جڑے میرے صحابہ، اے جڑے میرے ساتھی، اے جڑے میری امت دے لوگ اس قبرستان وچ ستے پے نے، اللہ سونیا انہاں دیاں قبراں نوں جنت دا باغیچہ بنا دے، اللہ انہاں دے صغیرہ گناہ بھی معاف کر دے، انہاں دے کبیرہ گناہ بھی معاف کر دے، اللہ تے ستیاں میری امتیاں تے رحم کر دے۔ اللہ دے نبی جناب دعاواں کر دے پینے اپنی امت دے حق دے اندر، میرے پیغمبر انہاں قبریں چ ستیاں واسطے دعاواں انتظامات دی رات نو کر دے پینے۔ اللہ اکبر، کدی توں بھی اٹھے آئے، کدی توں بھی کلا بیٹھے آئے، جدوں تو کیا ہوئے اللہ میرے بھراواں نو بھی معاف کر دے، اللہ میریاں بہنوں نو بھی معاف کر دے، اللہ میرے محلے داراں نو معاف کر دے، اللہ میرے رشتہ داراں نو معاف کر دے، کدی توں بھی کلا بہ جایا کر تے دعاواں کریا کر، اپنے بھراواں واسطے کریا کر، اپنیاں بہناں واسطے کریا کر، اپنے رشتہ داراں محلے داراں واسطے کریا کر۔ اللہ اکبر، جے سچی پوچھو تے اسی انہیں جناب مصروف ہو گیا، اسی انہیں جناب اس معاملے دے اندر اللہ اکبر سستی دا شکار ہو گیا، اسی مرن والے اپنے ماپیاں نو بھی دعاواں وچ یاد نہیں کردے، جتنا ماپیاں سانو انیاں مشقتاں تے محنتاں دے نال پالیا، جتنا واسطے اسی صدقہ جاریہ بننا سی، اسی انہاں ماپیاں واسطے
واسطے بھی دعا نہیں کر دے اوے سونیا کدی بیٹھ جایا کر کلا تے کیا کر اللہ مینوں بھی معاف کر دے میرے امی ابو نوں بھی معاف کر دے رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا کدی کلا بیٹھ جایا کر تے کیا کر رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ سونیا مینوں ہی نمازی بنا دے میری اولاد نوں ہی نمازی بنا دے اللہ اکبر مینوں ہی نمازی بنا دے میرے بیوی بچیاں نوں ہی نمازی بنا دے اللہ میریاں دعاواں قبول کر لے اللہ سونیا مینوں بھی معاف کر دے میری امی نوں بھی معاف کر دے اللہ میرے ابو نوں بھی معاف کر دے اللہ مومنین واسطے آسانیاں پیدا کر دے کدی دعاواں کریا کر اپنے ایمان بھائیاں واسطے کدی ماپیاں نوں دعاواں وچ اوے کدی تو بھی چلا جایا کر ٹائم کڈ کے اپنی ماں دی قبر تے کدی چلا جایا کر اپنے باپ دی لات تے کھڑو کے دعاواں کر لیا کر اس باپ دیاں تیرے واسطے بڑیاں قربانیاں اس ماں دیاں محبتاں کیوں بھول جانا ہے نہیں تینوں یاد جدوں تو گھروں باہر نکلدا سی تے تیری ماں دعاواں دینا آغاز کردی سی اللہ سونیا میرا پتر جاندا پیا اللہ خیری جاوے تے خیری واپس آوے اللہ میرے پتر نوں تتی ہوا بھی نہ لگن دیوی اللہ میرے پتر تے اگر کوئی آفتاں لکھیاں نہیں وہ آفتاں میرے تے آ جاون تے میرے پتر نوں کوئی غم نہ آوے اللہ اکبر صبح 8 بجے دا گیا تے رات 12 بجے واپس آیا جدوں واپس آیا تے ماں ہن بھی مصلی تے بیٹھی ہے اللہ اجے تک نہیں آیا میرے پتر دی خیر ہوے اللہ اجے تک نہیں آیا چل میرے پتر دا ذرا بوال بھی ونگا نہ ہوے اللہ میرے پتر دی حفاظت کری صبح گیا تے دعاواں دیندی پئی ہے رات آیا تے دعاواں دیندی پئی ہے اس باپ دیاں شفقتاں بھول جاندے ہو سنیو جیڑا باپ سارا دن مزدوری کردا رہیا تے محنتاں کردا رہیا شام نوں تھک کے گھر آیا ہے بڑی تھکاوٹ ہوئی ہے تے بھوک بھی بڑی لگی ہوئی ہے انج بیوی نے سامنے کھانا رکھ دیتا تے پہلا لقمہ توڑیا ہے تے کہندا کرما والی ہے مینوں دسنا میرا عبداللہ کتے وے عبد الرحمن کتے وے میرے شہزادے مینوں نظر نہیں پے آندے کہندی کھانا کھا لو میں تانوں ساری گل دسنی ہاں آندا نہ کھانا بہات اندر پہلے دس میرے پتر کتے نے آندی جے سچی پوچھو تے صبح دے میرے نال لڑے نے تے اجے تک واپس نہیں آئے صبح لڑ کے گھروں نکلے تے اجے تک مڑ کے نہیں آئے باپ نے روٹیاں تے رکھ دتیاں نے باپ نے کھانا واپس سٹ دیتا ہے میں جاندا پیا پتراں نوں لبن واسطے کہندی ہے کھانا کھا لے میرے سر تے تاج آندا میں کی کرنا ہے نہ روٹیاں نوں جے میرے پتر مینوں نظر ہی نہ آون میں کی کرنا ہے نہ تھکاوٹاں تے اپنے آرام دی جناب معاملات نوں جے اگر میرے بیٹے ہی مینوں نظر نہ آون نکل گیا بازار تے کمڑیاں دی طرح کدی اونوں پوچھدا پیا ہے کدی اونوں پوچھدا پیا ہے حاجی جی میرا عبد الرحمان نہیں جے ویکھیا مولوی جی میرا عبداللہ نہیں جے ویکھیا قاری صاحب میرے بچے مسجد پڑھن آئے نے تے تساں نہیں ویکھے اللہ اکبر انج اپنی اولاد دا فکر لگیا ہویا ہے اوے سونیا اج اس تیری ماں دعاواں دین والی نوں قبر وچ پئی نوں تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے اج تیرے باپ نوں قبر وچ پے نوں تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے اللہ تعالی نے اج تینوں کوٹھیاں دا مالک بنا چھڈیا ہے گڈیاں دا مالک بنا چھڈیا ہے اللہ تینوں شہرتاں عطا کر دتیاں نے تے بھول ہی گیا ہے انہاں ماپیاں نوں جنہاں دی دعاواں دی بدولت تے پہنچے ہیں بھول ہی گیا ہے انہاں قبراں وچ پیاں نوں کدی دعا بھی نہیں دتی جنہاں نے آپ گرمی چ گزاریاں تے تینوں اے سی لوا کے دتے سن جنہاں نے آپ میلے کپڑے پائے تے تینوں نویں لے کے دتے سن ماپیاں نوں یاد کریا کر دعاواں کریا کر والدین واسطے اللہ اکبر اوے دنیا تے ملے آجو تینوں پروٹوکول اس کامیابی وچ ماپیاں دا رول دنیا تے ملے آجو تینوں پروٹوکول تیری کامیابی وچ ماپیاں دا رول ماپیاں دا رول گھر بھی آباد تے زندگی بھی شاد
رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج کسے دا محتاج اپنے بیگانے تیرے رہندے کول کولے اس کامیابی وچ ماپیاں دا رول تیری کامیابی وچ ماپیاں دا رول گڈیاں چ بہنا تے ایسیاں چ رہنا کم سارے اپنے تو نوکراں تو لینا کم سارے اپنے تو نوکراں تو لینا اللہ سونے جو جو دیتا تیرے کنٹرولے اس کامیابی وچ ماپیاں دا رولے اس کامیابی وچ ماپیاں دا رولے زندہ نے تے خدمت کریا کر مر گئے نے تے پھر دعاواں کریا کر ماپیاں نو کسے بھی شے نال تولینا انہاں اگے کدی ویرا کوڑے بول بولینا انہاں اگے کدی ویرا اچھے بول بولینا ٹور گئے جے ماپے نئیوں لبنے مٹھے مٹھے بولے ٹور گئے جے ماپے نئیوں لبنے مٹھے مٹھے بولے تیری کامیابی وچ ماپیاں دا رولے ماپیاں دا رولے اللہ اکبر دعا کریا کر ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا خطیب اسلام قاری القرآن قاری خالد مجاہد صاحب حفیظ اللہ تشریف لے آئے نے توجہ فرماؤ میں نبی پاک دی تنہائی توڑے سامنے عرض کر رہے ہیں میرے پیغمبر علیہ السلام دی تنہائی کیسی ہے تُسی تکت اپا تکلیاں بیٹھ کے ماپیاں نو دعاواں نہیں دیں دے آقا فرما دینے اللہ جنت دے اندر فوج شدگان دے درجات نو بلند کر دینے او کہیں دینے اللہ سیتے فوت ہو گئے دنیا چھڑ کے آگئے عمل والے سلسلے ختم ہو گئے ہون درجات بلند ہوں دینے اللہ فرما دینے اے میرے بندیو جڑی نیک اولاد چھڑ کے آئے ہو پیچھے جڑی دین دار اولاد چھڑ کے آئے ہو پیچھے اوہ میرے بھائیوں میں تنو خراج تحسین پیش کرنا جنہ اپنے اینا بیٹیاں نو قرآن دا حافظ بنا لے آئے میں تنو سلوٹ پیش کرنا میریو بہنو جنہ اپنیاں بیٹیاں نو قرآن دی کاریہ بنا لے آئے اللہ دی قسم بڑے نصیبہ منے لوگ نے اے قرآن دے کاری قرآن پڑھ دینے اے دین دی مبلغات اے خواتین بیان کر دیاں نے دعاواں پڑھ دیاں نے نمازاں پڑھ دیاں نے اللہ ماں باپ دے درجات بلند کیتی جاندے نے میرے ویریو مار جانا جے دنیا چھڑ کے چلیاں جانا جے اپنی اولاداں نو دین نال منسلک کرو اپنی اولاداں نو اپنے واسطے صدقہ جاریہ بڑھا لو ایسا نہ ہوئے تم مر جائیں تے تیرے پتر نو اینی گل بھی نہ آوے ربنا اغفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا میں سنے ہیں مولا صاحب دی زبانی تے میں نو بڑی خوشی ہوئی ہے کہ اس جناب مرکز دے اندر اس مسجد دے ادارے دے اندر اللہ دی رحمت نال سینکڑیاں دی تعداد اندر بچیاں پڑھدیاں پیاں نے اور کئی بچے قرآن دے قاری تے حافظ بندے پے نے اللہ اکبر 21 بچیاں قرآن پاک حفظ کر لیا ہے کتنی بڑی سعادت دی بات ہے تسی جننے ویر آئے ہو تہیہ کر لو اوے ویریو اصل کمائی تے ایو کمائی ہے حقیقی بینک بیلنس تے ایو بینک بیلنس ہے جڑا تساڈی اولاد دیندار بن گئی دعاواں کرے گی تو اڈے واسطے اللہ اکبر نبی پاک علیہ السلام دی تنہائی تسی بھی دعا کریا کرو کلے بہ جایا کرتے کیا کر اللہ میرے پرات یا مشکلہ ٹال دے اللہ میری پہن نو ٹینشنہ تو نجات دے دے آقا فرما دے نے اوہ لوکاں نو برباد کرن دے پلین نہ بنایا کر خیر خیدیاں دعاواں کریا کر اللہ آقا فرما دے نے جدوں بندہ کسے پرات دی غیر موجودگی چودے واسطے دعا کردہ ہے نا ادوں فرشتے کھڑے کہیں دے نے اللہ جو پرا واسطے منگی جاندہ ہے تو اینو بھی عطا کر دے اللہ جو اپنی پہن واسطے منگی جاندہ ہے تو اینو بھی عطا کر دے اللہ اکبر وقت برباد نہ کریا کر رب کولو دعاواں کریا کر وقت نو ضائع نہ کریا کر اللہ کول انتظام کریا کر نبی پاک علیہ السلام بقی قبرستان اندر اللہ میری امت دے نہ لوگاں نو معاف کر دے جڑے نہ قبراں چ ستے پے نے اللہ اکبر دعا ختم ہوئی ہے اما جی فرماتی ہیں اللہ تے نبی ٹرے
ٹرے میں بھی ٹر پئی اللہ دے نبی جناب جلدی جلدی جا رہے نے میں بھی تیز تیز جا رہی ہاں جلدی جلدی میں جلدی آ کے بستر تے لیٹ گئی کہ اللہ دے نبی نو پتہ نہ لگ جائے حضور آئے نا تے نبی پاک علیہ السلام بھی لیٹے فرمایا میرے جسم تے ہاتھ رکھیا نبی پاک نے تے میری ذرا سانس کھلی ہوئی ہے اللہ دے نبی فرماتے نے عائشہ پیاری یہ کی بنیا ایڈی سانس تیری کادلی کھلی ہوئی ہے تے میں گل نو میں بدلن دی کوشش کی تھی حضور نو پتہ لگے گا تے اللہ دے نبی ناراض ہون گے تے میں گل نو میں کہ کوئی گل نہیں آقا فرماتے نے عائشہ مینوں سچی سچی دس دے تو نہیں دسیں گی تے میرا رب مینوں آپ دس چھڑے گا عائشہ مینوں سچی سچی گل دس ہویا کیے اما جی فرما دیئے نے پھر میں دسیا بھی اللہ دے نبی انسان میرے ذہن چاہے ہے بھی حضور ایستا ایستا دھیمے دھیمے قدمہ نہ لوٹ کے چلے گئے لگتا ہے کسی اور بھی کڑ گئے تے میں پیچھے آگی تاڑے تے تانوں بیکھا تے تسی تے دعا کرن گئے سی قبرستان تے نبی پاک علیہ السلام فرماتے نے عائشہ تو کی سمجھنی ہے رب دا رسول تیرا حق مارے گا ایسا کدی نہیں سوچنا عائشہ پیاریے انج نہیں سوچنا اصل اندر میں جدوں آیا تیرے کو آرام کرن لگانا تے فرشتہ میں نو کہن لگا اللہ دے نبی آرام کرن دا ٹائم نہیں بقی والیاں واسطے دعاواں کرن دا ٹائم ہے اللہ اکبر آہستہ آہستہ تانگے عائشہ پیاریے کہ تیری نیند خلل نہ پیدا ہو جائے نبی پاک دی تنہائی آپ دی اللہ اکبر خلوت ایسی پیاری حضور دی خلوت دعاواں والی حضور دی خلوت خیر خائی والی دوسری حدیث تے غور کرے آجے غالباً بھی مسلم شریف دی روایت ہے اما جی فرما دیا نے اللہ دے نبی ایک دن حجرے چ داخل ہوئے تے آپ دے چہرے تے بڑیاں رونقاں نظر آئیاں اللہ دے نبی دا مزاج بڑا سونا تے موڑ بڑا پیارا نظر آیا تے میں آکھیا اللہ دے نبی مینوں کوئی دعائی دے چھڑو نہ آج میرے واسطے کوئی دعائی کر چھڑو تے نبی پاک علیہ السلام فرما دے نے اللہ سونیا میری عائشہ دے پچھلے گناہ بھی معاف کر دے اللہ عائشہ دے اگلے گناہ بھی معاف کر دے اللہ سونیا میری عائشہ دے ظاہری گناہ بھی معاف کر میری عائشہ دے باطنی گناہ بھی معاف کر دے اما جی فرماندیاں نے اے دعا سن کے میں نو بڑی خوشی چڑھی بڑا ہی چاہ چڑھیا اللہ میرے سارے گناہ معاف کر دے وے کڈی سونی دعا نبی پاک نے دی تھی فرمایا سو خوشی دے اندر میں نبی پاک علیہ السلام دی گود چ لیٹ گئیاں تے آقا فرماتے نے عائشہ انج لگدا ہے کہ میری دعا تینوں بڑی چنگی لگی ہے اللہ دے نبی دعاواں تسی دیو تے مینوں کیوں نہ چنگیاں لگن پھر ایڈی پیاری دعا اللہ میرے پچھلے گناہ بھی معاف کرے تے اگلے گناہ بھی معاف کرے یعنی جڑی زندگی گزر گئی ہے اللہ میرے سارے گناہ معاف کر دے وے جڑی باقی میں دنیا تے گزارنی ہے اللہ ایڈوانس ہی معاف کر دے وے اللہ اکبر تے ظاہری تے باطنی گناہ معاف ہون اللہ دے نبی اور کی چاہیے آقا فرما سنیا جی حویلی لکھاڑیو آقا فرماتے نے عائشہ ایک گل تو آج سن کے خوش ہوندی پئی ہے والذی نفسی بیدیہ مینوں اللہ دی قسم ہے جدے قبضے چ میری جان ہے اے دعا تے میں اپنی ہر نماز اندر اپنی ساری امت واسطے منگدا رہنا وا اللہ دے نبی رات نو جدوں قیام کر دینے جدوں میرے پیغمبر رب دی بارگاہ سجدہ کر دینے جدوں کلیاں بیندے نے حضور اپنی امت واسطے دعا کر دینے اللہ انہاں دے پچھلے گناہ بھی معاف کر دے انہاں دے اگلے گناہ بھی معاف کر دے اللہ دے نبی اتنا پیار کر دے سن ساڑھے نال آپ دی تنہائی امت دی فکر اندر تنہائی دی اوقات گزر دے سن تے ساڑھی تنہائی 6 گھنٹے فلماں ویکھ دیاں گزر دی ساڑھی خلوت ڈرامے اندر فلماں اندر موسیقی اندر گزر جاتی بھائیو اپنی تنہائی نو قیمتی بناؤ اپنی تنہائی پیاری بناؤ اللہ اکبر نبی پاک علیہ السلام دی تنہائی کیسی پیاری آپ دی خلوت دی اوقات کڈے سونے توجہ کرے آجے غور کرے آجے بخاری شریف دی روایت سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام دی خلوت اور آپ دی تنہائی نو بیان کر دینے فرمان دینے بینوں بڑا شوق سی میرے دل دی بڑی تمنا سی کہ میں نبی پاک علیہ السلام دی
راحت دی عبادت ویکھنی ہے، حضور دی خلوت دی عبادت ویکھنی ہے۔ میں اپنی خالہ سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ نو آکھیا سی خالہ جی میں نبی پاک دی تنہائی دی عبادت ویکھنا چاہنا، تے خالہ کہن لگیاں جس راحت اللہ دے نبی میرے حجرے چرام کرنگے بیٹا تو اس رات ساڑھے کول آ جائیں۔ اللہ اکبر۔ سیدنا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے حجرے چاہگے، فرماندے نے نبی پاک علیہ السلام نے آج میری خالہ دے آرام کرنا سی تے حضور دا معمول مبارک سی عشاء دی نماز دے بعد اگر کوئی دینی مجلس نہیں سی ہوندی، کوئی دینی پروگرام نہیں سی ہوندا تے میرے پیغمبر علیہ السلام عشاء تو بعد جلدی آ کے آرام کریا کردے سن، فضول مجلساں دے اندر نہیں سی بیٹھیا کردے۔ اللہ اکبر۔ آقا علیہ السلام آگے تے میرے پیغمبر آئے، تھوڑی دیر اپنی اہلیہ دے کول بیٹھے، اپنی اہلیہ دے نال اللہ اکبر گلاں باتاں کیتیاں، حال دریافت کیتا، ضروریات دا پوچھیا تے پھر اللہ دے نبی ایک روایت تے چاہتا ہے کہ آپ نے 4 رکعت نماز پڑھی ہے سون تو پہلے، ایک روایت تے چاہتا ہے کہ اللہ دے نبی جلدی لیٹ گئے نے، آرام کرن لگ گئے نے، نبی پاک علیہ السلام سوں گے۔ حضرت عبداللہ فرماتے نے شوق کیڈا سونا اللہ دے نبی دی تنہائی دی عبادت ویکھنی ہے۔ فرماتے نے میں چھوٹا بچہ ماں تے میں بھی آرام کر رہا ماں، مگر میری ذہن اندر ایک خیال ہے میں نبی پاک دی رات دی عبادت ویکھاں گا۔ اللہ دے نبی سوں گئے نے، اچانک نبی پاک بیدار ہوئے تے ہنج نبی پاک نے اپنیاں اکھاں نو اپنیاں انگلیاں دے نال مسلیا، نیند دا غلبہ دور کیتا تے اللہ دے نبی نے پتہ کی کیتا، نبی پاک علیہ السلام سورہ آل عمران دیاں 10 آیتاں نو تلاوت کیتا۔ اللہ دے نبی قرآن پاک دیاں 10 آیتاں پڑھیاں، کدوں پڑھیاں؟ جدوں ستے ستے اچانک اٹھے نبی پاک علیہ السلام، آپ نے نیند دا غلبہ دور کیتا تے قرآن پڑھن لگ گئے، اللہ اکبر، قرآن دی تلاوت کرن لگ گئے تے ساڈا اسی تے ستے کیتے اچانک اٹھیے تے ساڈی زبان تے اکثر تے گاڑ ہوندی ہے بھی یہ پکھا کنے چلایا، اے دروازے تے کنے دستک دیتی، مینوں کنے ڈسٹرب کیتا ہے، گالاں کڈن لگ جانے ہیں، بندہ بولن لگ جانے نہ سون لگے ہیں رب نو یاد کیتا تے نہ اٹھن لگے ہیں رب نو یاد کیتا۔ کئی ساڈے نوجوان رات نو فلم ویکھدے ہی سو جاندے نے، موبائل چل رہا ہوندا، گانے سندا ہی سو جانا ہے۔ او بھائی تینوں پتہ بھی ہے بھی آج سون لگا تو صبح اٹھنا بھی ہے کہ نہیں؟ اے سونے والے اپنے رب کو راضی کر کے سو، کیا خبر کہ تو اٹھے نہ اٹھے صبح کو، اور کیا خبر کہ تیری صبح ہی ہو نہیں، کیا خبر کہ تو صبح کو ہو زیر زمین۔ بندے کہندے نہیں رات چنگا پلا ستا سی تو صبح اٹھئے گی، موت دا کوئی پتہ ہے، نیند بھی موت دی بھین ہے، جدوں بندہ سون جاندا ہے مر جاندا ہے، پھر جن دی زندگی اللہ ودائی ہے انہوں اللہ اٹھا دیندہ تے کئی ستے رہ جاندے، کئیاں دی اخ قبر جا کھل دی بھی بنیا کی ساڑے۔ میرے محترم بھائیو، نبی پاک علیہ السلام رات آرام کرن لگ دے، حضور نفل پڑھ کے قرآن پڑھ کے دعا کر کے اللہ اکبر سویا کر دے تے نبی پاک علیہ السلام جدوں اٹھیا کر دے دعا پڑھیا کر دے، الحمدللہ اللذی آیانا بعدما اماتنا وإلیہ النشور۔ اللہ سونیا تیرا لاکھ وار شکر ہے کہ مینوں تو موت تو بعد دوبارہ زندگی عطا کر دیتی ہے، تسی بھی رب نو یاد کریا کرو، اٹھیا کر۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام اٹھے تے حضور تلاوت کر دے پینے، اللہ دے نبی قرآن پڑھن لگ گئے نے، کدی تم ہی پڑھے ہیں رات نو اٹھ کے قرآن، اسی تے فجر ویلے نہیں پڑھ دے، اسی معذرت دے نال ظہر ویلے، عصر ویلے، مغرب ویلے، عشاء ویلے نہیں پڑھ دے۔ اللہ دے نبی رات نو اچانک اٹھے نے تے حضور قرآن پڑھن لگ گئے نے، کدی تم ہی پڑھیا کر، قرآن نال یاری لا، قرآن نال پیار پا لے، قرآن پاک نال محبت جتایا کر، اللہ دا قرآن پڑھیا کر، تلاوت کریا کر۔ بڑی معذرت دے نال سانو تے قرآن یاد ہی ادوں آندا ہے جدوں دلہن نو کروں ٹورنا ہوے، کہندے سر تو قرآن گزارو۔ سانو تے قرآن یاد ہی ادوں آندا ہے جدوں تعویذ لکھنا ہوے، سانو تے قرآن یاد ہی ادوں آندا ہے جدوں پرے بچے تے جھوٹی قسم دینی ہوے۔ اوے سونیا انہاں کماں واسطے قرآن نہیں آیا، قرآن آیا ساڈی رشد و ہدایت واسطے، قرآن آیا ساڈی دنیا آخرت دی کامیابی دا درس دین واسطے۔ قرآن پڑھیا کر، قرآن نے ایسی یاری لان ہے، گل آئیے میں محبت دا اظہار کرا۔ اللہ اکبر۔ قرآن دی لان دے زنگ اتارے، قرآن دی لان دے زنگ اتارے، ڈوبے ہوئے بیڑ تارے، قرآن دی لان دے
زنگ اتارے ڈبے ہوئے بیڑ تارے نال سانو واجاں مارے نہیں لوڑاں کدرے جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں گلاں جے رب نال کرنیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں اس ادارے اندر پڑھن والیاں بچیاں پڑھن والے بچیاں نو پیغام دین لگا وا قرآن رحمت دا خزانہ ساڈی بخشش دا بہانہ قرآن پڑھنا تے پڑھانا قرآن سکھنا تے سکھانا قرآن سکھنا تے سکھانا اے رام جنت جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں قرآن دے حافظو قرآن دی تعلیم حاصل کرنے والے ہو تہاڈے اعزاز دی گل تانوں سناواں حشر دے ہاڑے حافظانو رب نے سونا تاج دینے جنتاں وچ قاریاں نو رب نے وکھرا راج دینے رب نے وکھرا راج دینے پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ لٹو رحمتاں رحمان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں نبی پاک علیہ السلام دی تنہائی آپ اٹھے تے قرآن پڑھیا پھر نبی پاک سوں گے پھر پچھلی راتی اٹھے کہ اللہ دے نبی نے دیوار نال مسجدہ لگ گیا ہے میرے پیغمبر نے پانی حاصل کیتا وضو بنا لیا حضرت عبداللہ فرمان دے میں بھی وضو کر لیا تے نبی پاک علیہ السلام نماز پڑھن لگ گئے تے میں بھی جلدی جلدی دوڑ کے نبی پاک دے کول کھڑوتا میں اللہ دے نبی دی کھپی سائٹ تے جا کے نال کھڑا ہو گیا تے اللہ دے نبی میرے سر تو پکڑیا تے میں نے اپنے سجے پاسے کر دیتا حضور نماز پڑھان لگ پے تے میں نبی پاک دے پیچھے پیچھے پڑھن لگ گیا اللہ دے نبی دو دو کر کے پڑھ دے رہے رکھتا رات کی نماز دو دو کر کے پڑھ دے رہے گئے آخر تے نبی پاک نے ایک ویتر پڑھیا ایک رکعت ادا کی تھی اللہ اکبر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نبی پاک دی رات دی خلوت دی عبادت بیان پہ کر دینے تنہائی دی عبادت بیان پہ کر دینے حضرات محترم حدیثاں سنیا کرو کچھ درس لیا کرو حدیثاں سنیا کرو کچھ پیغام لیا کرو اس حدیث وچ علماء نے بڑے مسائل سمجھائے نے حضرت عبداللہ فرماتے نے اللہ دے نبی پچھلی راتی اٹھے تے آپ نے وضو کیتا آپ وضو کر کے نماز پڑھن لگ گئے تے میں بھی وضو کر کے پیچھوں آیا تے اللہ دے نبی نماز شروع کر دیتی سی میں بھی نال کھڑا ہو گیا پہلا مسئلہ خیال ہویا بندہ کلا مسجد دے اندر نماز پڑھدا پیا ہے دوسرا بندہ مسجد وچ آیا اور اللہ اکبر ویکھیا بندہ نماز پڑھ رہا ہے وہ نال کھڑا ہو جائے تے اشارہ کر دے بھائی جماعت کرا تو میرا امام بن جا انج بھی جماعت کرائی جا سکتی ہے انج بھی نماز ہوئے گی اللہ اکبر حضرت عبداللہ فرمان دے میں نال کھڑا ہویا تے اللہ دے نبی نے مینوں پکڑ کے میں کھبی سائٹ تے کھڑا ہو گیا سی حضور مینوں سجے پاسے کھڑا کر دیتا دوسرا مسئلہ حل ہویا جدوں دو بندے نماز پڑھن گے دو بندے جماعت کران گے دونوں برابر ایک صف کھڑے ہون گے نال نال کھڑے ہون گے مقتدی پیچھے نہیں تے امام اگے نہیں تیسرا مسئلہ حل ہویا جدوں دو بندے نماز پڑھان گے امام کھبے پاسے کھڑا ہوئے گا تے مقتدی سجے پاسے کھڑا ہوئے گا اگلا مسئلہ حل ہویا رات دی نماز اللہ دے نبی دو دو رکعتاں کر کے پڑھ دے سن اس تو اگلا مسئلہ حل ہویا اللہ دے نبی نے آخر اندر ایک رکعت پڑھی ایک وتر پڑھیا پتہ لگے ہے مسلک اہل حدیث دا امتیاز اللہ اکبر ایک وتر پڑھنا جائے دے نبی پاک علیہ السلام دی سنت دے مبارک آئے حضرات محترم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نبی پاک دی خلوت بیان پہ کر دینے ساٹھی ادھی رات موبائل تے گزر دیئے تے ادھی رات خراٹے مار دیاں گزر دیئے اللہ دے نبی شاہ جماعت نل پڑھ کے آئے آکے دو چار رکھنا پڑیاں پھر میرے پیغمبر نے قرآن دی تلاوت کی تھی پھر میرے پیغمبر نے تہجد دی نماز پڑھی اللہ دے نبی پھر لیٹ گئے نے تے نبی پاک نے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دی ڈیوٹی لائی ہوئی ہے بلال
انسان کو بعد دفعہ نہیں بھی اٹھیا جاندہ تے فجر دے ویلے مینوں اٹھا دیا کر مینوں بیدار کر دیا کر حضرت بلال نے فجر ویلے نبی پاک دے دروازے تے دستک دی تھی آپ نو بیدار کیتا حویلی لکھا دے باسی ہو اے نبی پاک دی روٹین رات دی اے نبی پاک دی روٹین خلوت تے تنہائی دی عبادت اللہ ساڑھے بندے اللہ دے نبی نے ڈیوٹی لائی ہے بھی مینوں فجر ویلے اٹھانا ہے ساڑھے بندے ڈیوٹی لا رہے ہوندے حضرت مینوں سویرے 11 بجے تو پہلے جدوں اٹھایا نا تے میرے تو پیڑا بندہ کوئی نہیں تے تاڑے تو پیڑا پھر ہے بھی کوئی نہیں اپنے گھر والے میں سون لگا تے مینوں جنے اٹھایا نا میں پھر انج کر دیاں گا تاڑے نال گالاں تے مندا تے تکبر تے سن لو یہ چھوٹی جی گل نہیں جے بڑی وڈی گل ہے علامہ ابن باز رحمہ اللہ نے اس بات تے فتویٰ دیتا ہے شیخ بیٹھے نے علامہ ابن باز رحمہ اللہ نے فتویٰ دیتا ہے جڑا بندہ رات فجر تو پہلے سون لگا ہے تے گھر والے نے اس بات دا حکم دے رہا ہے کہ مینوں اینے بجے تو پہلے نہیں اٹھانا تے اس درمیان نماز فجر ضائع ہو رہی ہے فرمایا جی اس سے حالت وچ مر گیا تے سیدھا جہنم میں جائے کیوں اللہ نے حکم دیتا ہے بھی اٹھ کے فجر پڑھنی ہے اے اللہ دے حکم دے خلاف حکم دے کے سو رہا ہے کہ میں نہیں پڑھنی مینوں نہیں اٹھانا سیدھا جہنم میں جائے ساڑھے بندیاں دا وطیرہ وہ بندہ لٹھے دا سوٹ پایا چنگا تے چودری بان کے بازار پہ جاوے ایک بندے نے پچھو جا کے باز چوری جی ہاں جی راتی تاڑا منت ترلا کیتا سی ساڑا کام کرایا تے تسی سویرے فون ہی نہیں سنیا کدوں فون کیتا ہی انہیں چوری جی موبائل ویکھو موبائل کڑیا تے 15-20 کالا آس کے کہندا توں کمڑا ہے انہیں کہا چوری جی فون نہیں آیا اے فون تے آیا تے تو پاگل ہے کی ہویا چوری جی فون کیتا ہے میں تو تسی کہندے آیا ہے آدھا ہے تینوں پتہ ہونا چاہیے دا میں نواب بندہ آپا راتی 2:30 بجے سوئی دا تے سویرے 11 بجے اٹھی دا تے کمڑیا تو 7 بجے فون کری گیا تینوں پتہ نہیں میں نواب ہاں اچھا جی تسی نواب ہو ہاں جی اسی نواب میں دساں تسی کڈے وڈے نواب تسی جان بوجھ کے فجر دی نماز ضائع کیتی ہے شیطان تہاڈے منہ تے پیشاب کر گیا تسی ایڈے وڈے نواب اچھا ایمانداری نال دسو پڑھے لکھے لوگ شیطان تو بھی کوئی گندی شے ہے یہ تو کٹیا پلیت ناپاک لانتی کوئی چیز ہے گی تے شیطان دی بھی نجاست صبح صبح جڑے بندے دے منہ تے پے گئی اینوں بھی سارا دن کو خیر لبے گی جدے منہ تے شیطان دی بھی نجاست پے جائے صبح صبح اینوں بھی سارا دن کوئی خیر لبنی مولوی جی دکان نہیں چل دی تے نماز پڑھی جے برکتاں چاند آیا تے نماز نہیں پڑھدا کئی بندے کو بڑی عجیب گل کردے نے لو جی ساڈے کوئی نہ ٹائم مولویاں دا کام ساڈے کوئی ٹائم ہی نہیں ہوندا علامہ عبداللہ صاحب بیٹھے نے انہاں دے یار نے مولانا عبداللہ نثار صاحب کہندا میں ایک بندے کہ نماز پڑھیا گا ساڈے کول سر کھرکان دا ٹائم نہیں کہندا تو سر منا ہی دے پر ایڈا ہی تنگ ہے میرے مسلمان بھائیو گال مکائیے نہ لفظاں تے کہ نبی پاک علیہ السلام دی تنہائی عبادت والی سی فجر واسطے ڈیوٹی لائی اللہ دے نبی اٹھے میرے پیغمبر نے 2 رکعتاں پڑھیاں کار پڑھیاں نبی پاک دی روٹین ایسی کہ نفلی عبادت نبی پاک زیادہ تر کار کریا کر دے فرض مسجد اندر نفل کار دے اندر تسی بھی روٹین بناؤ کچھ نہ کچھ ایسا نماز دا کار بھی ادا کریا کرو تواڈے بچیاں نو ترغیب لبے گی تواڈی بیوی نو ترغیب لبے گی کار نماز پڑھو دینی ماحول بناؤ آقا فرماندے نے اپنے گھراں نو قبرستان نہ بناؤ ایتھے نماز پڑھیا کرو ایتھے قرآن پڑھیا کرو نبی پاک دی تنہائی اللہ اکبر حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے نبی رات دی نماز پڑھ دے پہ تے میں بھی آ کے نبی پاک دے نال کھڑا ہو گیا میں آکھے آج نبی پاک دے نال نماز پڑھن دا لطف اٹھانا وا رات دی تنہائی دی عبادت تے آقا علیہ السلام میرے پیغمبر نماز پڑھن لگ گئے سنیا جے توجہ کریا جے اللہ دے نبی نے سورہ فاتحہ پڑھی سورہ فاتحہ دے بعد میرے پیغمبر سورۃ البقرہ دا آغاز کر دیتا حضور سورۃ البقرہ پڑھ دے پہنے حضرت حذیفہ فرماتے نے میں سوچیا حذیفہ ہن اللہ دے نبی قرآن دی سب تو بڑی سورت پڑھن لگ گئے اللہ دے نبی کم از کم 100 ایتاں تے تلاوت کرن گے نا مگر اللہ دے نبی تے 100 ایتاں تو اگے گزر گئے میں آکھیا حذیفہ ہن اللہ دے نبی 200 ایتاں ضرور پڑھن گے پر اللہ دے نبی
نبی او دے تو ہی اگے گزر گئے اللہ اکبر میں آکے ان سوری پوری سورت پڑھ دیں گے پھر قیام پھر رکوع کرن گے اللہ دے نبی نے سورت پوری پڑھیے تے آپ نے سورت النساء شروع کر دی تھی اللہ دے نبی سورہ نساء بھی پوری پڑھ دی تھی میں کیا ہون رکوع کرن گے اللہ دے نبی نے سورہ آل عمران شروع کر دی تھی اللہ دے نبی نے سورہ آل عمران بھی پوری پڑھ دی تھی میرے پیغمبر دی تنہائی آپ دی خلوت نبی پاک نے ایک رکعت اندر اکو قیام اندر اللہ دے نبی قرآن پاک دیا تین سب تو بڑیاں سورتان دی تلاوت کی دیئے حفاظ بیٹھے نے 5 پاریاں تو بھی زیادہ 5 سپاریاں تو بھی زیادہ اکو رکعت چ نبی پاک نے پڑھ دیتا ہے ایویں پہر نہیں سی سوچ جاندے ایویں تلیاں تے ورم نہیں سی پہ جاندے ایڈی لمبی لمبی نماز اللہ دے نبی پڑھیا کر دے وہ سونیا میرے تیرے کول کوئی ہے انج دی ایک نماز جڑی ایڈی پیار والی پڑھی ہوئے ایڈے اخلاص والی پڑھی ہوئے اتنے خشوع والی پڑھی ہوئے بڑی معذرت دے نال آپا تا نماز پڑھنا یہ تے دکان دا حساب کر کے ٹر جانے کئی بندے نماز انج آ کے پڑھ دے انج آ کے نماز پڑھ دینے کہ ماشاءاللہ جی میں کبھا زمین تے ٹھونگے نہیں مار دا انج پجے آنگے تے نماز پڑھ کے تے مگروں لا کے جاندے تے انج دی نماز بندے دے منہ تے مار دیتی جاندی نماز نو برباد کرن آئے ہو نماز تے ہوندی تحمل آلی اللہ دے نبی اکو رکعت 5 پارے پڑھ دیتے تے ساڈا مولوی 8 منٹاں والی نماز 10 منٹاں پڑھا دے تے اگلی نماز تے مولوی صاحب دی چھٹی سانوں نہیں مولوی چاہیے کیوں جی ایڈی لمبی نماز تے کئی رمضان آ رہے ہیں تے جدوں بابے بیٹھنا کٹھے ہو کے ہن کیڑا حافظ رکھنا ہے تے وچوں ساڈے رنگے بلیلر نوجوان بول دے او رکھو جڑا وڈ کے رکھ دے عرش کھچ کے ہیں بس سجدے تے سجدہ تے بعد اینج منٹاں جڑا مکا چھڈے اور نماز او بھائی تھوڑیاں پڑھ لو تھوڑیاں رکھتاں پڑھ لو تھوڑا قرآن پڑھ لو پر میرے مسلمان بھائیو اطمینان نہ کوئی ضروری نہیں کہ پورا قرآن تسی ضرور سننا ہے تسی 4 پارے سن لو اطمینان نال سن سکون دی نماز پڑھو ساڑیاں نماز ہیں سکون ہی کوئی نہیں وہ صحابی رسول آیا ہے حضور دے سامنے انہیں نماز پڑھی آقا ویکھ رہے نے واپس آقا کہندا السلام علیکم یا رسول اللہ آقا فرما دے نماز پڑھی ہو انہوں نے پتا ہے بھی اللہ دے نبی میں ویکھ رہے تھا نماز پڑھ دے آقا فرما دے نہیں ارجع فصلی فانک لم تصلی تو نماز نہیں پڑھی واپس جا نماز پڑھ صحابی تو ہی صدقے جاواں انہیں یہ نہیں آکھیا سونے ہو تسی وے دیتا پے ہو میں پڑھی واہ صحابہ دی سیرت چے گل ہی نہیں چونکہ چنانچہ اگر مگر سمیا نہ واتا اللہ دے نبی کہہ رہے ہیں تو میں نہیں پڑھی ہوئی واپس گیا پھر پڑھی 3-4 دفعہ واپس آ کہندا اللہ دے نبی مینوں آمدی ہے جی تسی دسو کنج پڑھنی تے نبی پاک علیہ السلام نے پھر دسیا فرمایا میرے امتی اے میرے صحابی نماز اطمینان نال سکون نال نماز پڑھنی ہے اللہ دے نبی دی رات لمبیاں لمبیاں رکعتاں لمبے لمبے سجدے حضرت حذیفہ فرماندے اللہ دے نبی نے ایڈا لمبا قیام کیتا پھر رکوع گئے حضور دا رکوع بھی جناب قیام جڈا پھر سجدے گئے سجدہ بھی قیام جڈا انج دی نبی پاک علیہ السلام دی نماز اللہ اکبر حضرات محترم کرن دشمن وی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہووے امامت اے ہو جئی ہووے کرن دشمن وی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے لیاقت اے ہو جئی ہووے اشارے نال چن لاوے وجن طائف دے وچ پتھر نہ کس لئیو بدعا کر دیں اے رحمت اے ہو جئی ہووے کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جاویں خدایا آکھے نہ جاگتنا خدایا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے
ایڈی پیاری نبی پاک دی خلوت ہے آقا فرماندے نے صحابہ پوریاں گلاں دا نچوڑ دین لگا جے تنہائی پاک بناؤ تنہائی عبادت والی دعاواں والی ذکر والی بناؤ ساری ساری رات فلماں میں کھنا لیا ساری رات ڈرامے میں کھنا لیا تے ادھی رات لوکاں دیاں بیٹیاں نال بے حیائی دی گفتگو کرنا والیا گل یاد رکھو میرے سونے ویرا نبی پاک فرماتے نے قیامت والے دن میں انہاں لوگاں نوں بڑی اچھی طرح پہچان لواں گا کیڑے لوگ جڑے لوگ تہامہ پہاڑ دے برابر نیکیاں لے کے آن گے اللہ دے نبی کی بنے گا فرمایا انہاں دیاں نیکیاں روئی دی طرح اڑا دتیاں جان گیاں ختم کر دتیاں جان گیاں انہاں دیاں نیکیاں ردی والی ٹوکری چ سٹ دتیاں جان گیاں اللہ اکبر ویلی والےو ایتھے کوئی بندہ زمین نو پانی لاندا ہے پھر اونوں جناب حال چلا کے او دے چ بیج پاندا ہے پھر اونوں پانی لاندا ہے پھر سپریواں پاندا ہے پھر کھاداں لاندا ہے بڑی محنت کیتی لوکاں کول قرضے بھی پھڑ لے ہن لوگ آ کے پریشان کردے نے پیسے دے کہندا ہے بس فصل پک گئی ہے میں تانوں دے چھڈاں گا فصل تیار ہو گئی راتی گیڑا لا کے آیا صبح وڈ لینی ہے سارے مسئلے حل ہو جانے نے صبح اٹھیا تے پتہ لگا رات اگ لگی ہے تے 6 مربے دے 6 مربے سارے سڑے پے نے سوا بنے پے نے کی بندے تے گزرے گی کی کیفیت بنے گی مگر اے تے ایڈی ٹینشن ہی کوئی نہیں جڑا بندہ ساری زندگی نمازاں پڑھدا رہیا زکاتاں دیندا رہیا حجاں کردا رہیا عمرے کردا رہیا تے قیامت والے دن کمر چکی پئی نیکیاں کر کر کے تے دیاں نیکیاں ردی والی ٹوکری چ سٹیاں جا رہیاں نے اے دیاں نیکیاں اڑائیاں جا رہیاں نے تمہیں دی طرح اللہ اکبر دی کی کیفیت بن جائے گی آقا فرماتے نے انج نیکیاں اڑا دتیاں جان گیاں صحابہ کہندے اللہ دے نبی کون ہون گے جنہاں دے نال سلوک ہوئے گا فرمایا تواڈے وچوں ہون گے تواڈے بھرا ہون گے نمازاں پڑھن والے تہجداں پڑھن والے اللہ دے نبی غلطی کی ہوئے گی فرمایا لوکاں دے سامنے صوفی بنے ہون گے تے کلے بہ کے شریعت دیاں ساریاں حداں توڑ دین گے انہاں دی تنہائی بڑی ناپاک اور بے حیائی والی ہوئے گی اس وجہ کر کے انہاں دیاں ساریاں نیکیاں برباد کر دیتیاں جان اپنی تنہائی نو پاک بناؤ اپنی تنہائی نو پاکیزہ بناؤ ویکھو سونے نبی دی تنہائی عبادت سجدے رکوع دعاواں ذکر و اذکار خیر خائی تے ساڑی تنہائی ساڑے سامنے اگر ساڑی تنہائی تو اللہ پردہ اٹھا دے تے ایڈی گندی ہے کہ لوگ ساڑے نال سلام بھی نہ لے اپنی تنہائی نو پاکیزہ بنا اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ تعالیٰ سنو دیتے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین